حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں کہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا قال لعن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی الخمر عشرہ. حضرت انس بن مالک فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے شراب دے حوالے نال 10 بندیاں تے لعنت کی تھی. کتنے بندیاں تے بھائی؟ 10 بندیاں تے. ہن ذرا وہ 10 بندے ویکھنا کیڑے کیڑے بندے نے جنہاں تے سرکار علیہ السلام نے لعنت فرمائی. فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے شراب دے حوالے نال 10 بندیاں تے لعنت کی تھی. نمبر 1 آسرہا، فرمایا شراب نو بنان والے تے لعنت. شراب بنان والے تے لعنت، یہ سرکار علیہ السلام نے فرمایا. فرمایا شراب بنانے والے تے لعنت. وَمُوتَصِرَہا، فرمایا بنوان والے تے لعنت. بنان والے تے لعنت، شراب بنوان والے تے لعنت. وَشَارِبَہا، تے شراب پین والے تے لعنت. وَحَامِلَہا، تے فرمایا انہوں چوک کے لیاؤن والے تے لعنت. وَالْمَحْمُولَةُ إِلَيْهِ، تے فرمایا جن نے وہ شراب اٹھوائی ہے او دے تے لعنت. اللہ اکبر، اللہ مان والا فی. وَسَاقِيَہا، تے فرمایا پلان والے تے لعنت. وَبَائِعَہا، تے فرمایا شراب نو بیچن والے تے لعنت. وَآكِلَ ثَمَنِہا، تے فرمایا شراب دی قیمت لین والے تے لعنت. وَالْمُشْتَرِي لَہا، تے شراب خریدن والے تے لعنت. وَالْمُشْتَرَاتُ لَہُ، تے فرمایا جدے واسطے خریدی گئی ہے اس واسطے او دے ہوتے بھی لعنت. یہ 10 بندے نے جنہاں تے نبی پاک علیہ السلام نے لعنت فرمائی ہے شراب دے حوالے نے. اور سنن ابی داؤد کے اندر حدیث پاک موجود ہے. امام ابی داؤد رحمت اللہ تعالیٰ علیہ حدیث پاک لے کے آئے. حدیث دا نمبر 3484. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی فرماتے ہیں ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال ان اللہ حرم الخمر وثمنہا. نبی پاک علیہ السلام فرمایا بے شک اللہ تعالیٰ نے شراب اور شراب دی قیمت نو حرام قرار دے دیتا ہے. ساڑھے کئی مسلمان دوست باہر دے ملکاں میں جا کے تے دکانہ پا لیندے نے شراب دیاں. میں نے کئی دوستاں نے پوچھا، انہوں نے کہا جی اتھے چل دیئے وے لہذا سی ویچ لئیے. میں کہا ویچ لائے پر سرکار دا فرمان سن لائے، جو دل کرتا ہی پھر ویچ لیں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان اللہ حرم الخمر وثمنہا، فرمایا اللہ تعالیٰ نے شراب اور او دی قیمت نو حرام قرار دے دیتا ہے. آگے فرمایا وحرم المیتۃ وثمنہا، فرمایا مردار اور مردار دی قیمت نو بھی اللہ نے حرام قرار دے دیتا. آج میں چند مہینے پیچھے اللہ اور سنیا سی بھئی گدے جڑا نا انہوں ذبح کر کے گدیاں تے او دا گوشت بیچیا گیا. تو نبی پاک چونکہ ایک تے ویسے گدا حرام، دوسرا وہ مردار مریا انہوں بیچنا اے ڈبل گناہ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بے شک اللہ نے مردار دی قیمت لینا اے بھی حرام قرار دے دیتا ہے. پھر فرمایا وحرم الخنزیر وثمنہ، فرمایا خنزیر اور او دی قیمت نو بھی اللہ نے حرام قرار دے دیتا ہے.